فرمایا کائنات دے لوگو قرب قیامت قیامت دے قریب اتنے فتنے آ جان گے، اتنے فساد آ جان گے، فرمایا اپنے ایمان نو بچانا بڑا مشکل ہوئے گا، اتنے فساد ہو جان گے، اتنے فتنے ہون گے۔ کائنات دے لوگو میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ جدو اتنے فتنے آ جان، ہر طرف فتنہ ہی فتنہ، سکون کوئی نہیں مل رہا، اینے فتنے برپا ہو گئے نے۔ میرے صحابہ یاد رکھیا جے اونا فتنیاں دے دور اندر، اونا فتنیاں دے حالات دے اندر او بندہ اپنے ایمان نو بچائے گا، او بندہ اپنے ایمان نو بچائے گا۔ فرمایا جیڑا بندہ صبح تو لے کر کے شام تلک غارہ اندر پہاڑا دیاں چوٹیاں دے اتے جا کر کے اپنی بھیڑ بکری نو چرائے گا، فرمایا وہ بندہ اپنے ایمان نو بچا لے گا۔ پتا چلیا اگر ایمان نو بچایا جا سکتا ہے اینا پہاڑاں اندر جا کر کے جتے بندہ تنہا اللہ دی عبادت کرے تے بندے دے دل اندر بڑا خوف آندا ہے، بندے دے دل اندر بڑا ڈر ہوندا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا او چرواہا اللہ نو بڑا ہی پسند ہے، اللہ اس چرواہے نو بڑا پسند کر دینے۔ فرمایا جیڑا چرواہا دن دا ویلا ہووے تے بکریاں چراندا پھرے، اپنیاں بھیڑ بکریاں چراندا پھرے، پہاڑا دیاں چوٹیاں دے اتے چراندا پھرے، پھر نماز دا ویلا ہو جائے، پھر اذان دیندا ہے، اذان دے کر کے نماز پڑھدا ہے۔ فرمایا وہ چرواہا اللہ نو بڑا ہی پسند ہے۔ تو انہاں نوجواناں نے بھی غار اندر جا کر کے ڈیرے لگا لے، ایمان بچایا جا سکتا ہے انہاں غاراں دے اندر جا کر کے ایمان نو جناب والا قائم رکھیا جا سکتا ہے، انہاں غاراں دے اندر جا کر کے ایمان نو بچایا جا سکتا ہے۔ انہاں نے گھر بار چھوڑے، اللہ نے مقام عطا کیتے، اللہ نے عزتاں عطا کی دیاں۔ کائنات دے لوگو رب واسطے کدے نکل کر کے دیکھو ہاں، اللہ دی خاطر دنیا تو بے رخی کر کے دیکھو ہاں، اللہ دی خاطر اوے جیڑا بندہ جھک جائے، رب دی خاطر جیڑا بندہ اپنی پیشانی نو جھکا دے، اللہ فرماندے نے اسی اونا لوگاں نو عزت عطا کرنے آ۔ کائنات دے لوگو ایتھے میں واقعہ پیش کراں۔ حضرت موسیٰ علیہ السلام ایک دن دا ویلا ہویا، بنی اسرائیل والیاں نو حضرت موسیٰ علیہ السلام خطاب کر رہے ہیں۔ اے لوگ کہنے لگے اے موسیٰ سانو ایک گل دا تے جواب دیو، سب تو بڑا علم کے دے کوڑ ہے، علم دے اعتبار دے نال کون بڑا ہے؟ تے موسیٰ علیہ السلام کہنے لگے میں ہاں۔ تے اللہ نو یہ جملہ پسند نہ آیا، اللہ رب العالمین نے فرمایا موسیٰ ایک گل ذہن اندر رکھنا، ہر عالم تو ایک بڑا عالم ہوئے گا، ہر جانن والے تو ایک بڑا جانن والا ہوندا ہے، ہر کاریگر تو ایک بڑا کاریگر ہوندا ہے، ہر شعبے دے اندر ایک بندے تو جناب والا دوسرے مقام اندر ہر شعبے دے اندر بڑا بندہ ہوندا ہے۔ تے اللہ نے فرمایا موسیٰ جا اپنا علم جا کر کے پورا کر، میرا ایک بندہ ہے جنہوں میں رحمت دے نال نوازیا ہے، او دا نام خضر علیہ السلام ہے۔ فرمایا او دے کول چلا جا کر کے او دے کولوں علم حاصل کر۔ تے حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے اللہ سونیا میں انہوں کس طرح تلاش کراں؟ اللہ رب العالمین نے فرمایا اس طرح کرنا، اپنی ایک تھیلی بنا لو، اپنی تھیلی دے اندر ایک مچھلی رکھ لو اور مچھلی رکھ کر کے پھر
پھر اس جگہ دے اتنے چلے جاؤ جتھے دو دریا رلدے نے، فارس تے روم دا دریا جتھے آ کر کے رلدے نے، انہاں دونے دریاواں دے درمیان انہاں دے سگم دے اندر اتنے تانوں میرا بندہ ملے گا خضر علیہ السلام، او دے کول جا کر کے علم حاصل کرو۔ اللہ اپنے پیغمبر نو کہہ رہے نے جا کر کے او دے کول علم حاصل کرو۔ پتہ چلیا علم حاصل کرنے واسطے بندے نو سفر کرنا پیندا ہے۔ گھر بیٹھیا بندہ عالم نہیں بندا، گھر بیٹھیا علم نہیں آندا، علم حاصل کرنے واسطے بندے نو علاقہ چھوڑنا پیندا ہے۔ علم حاصل کرنے واسطے جناب والا اپنے علاقے تو بے علاقہ ہونا پیندا ہے۔ تے حضرت موسیٰ علیہ السلام نے ایک مچھلی نو بھون کر